محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله واتقوا الله إن الله سميع عليم جس رستے تو سنتیں دی مہک آوے اس رستے تے چلنا چاہیدا ہے جیڑا سونے نبی دی توہین کرے انہوں سوڑی تے ٹنگنا چاہیدا ہے یارو سنت رسول دے رنگ دے وچ اپنا تن من رنگنا چاہیدا ہے پاویں رس دیئے دنیا رس جاوے کلے اللہ تو منگنا چاہیدا ہے ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے
درود و سلام نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے. زیوکار معزز سامعین و سامعات، اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا سارے دا اڈ دا اس مقام تے جمع ہونا، احباب دا اڈ دی عظیم شان ختم نبوت صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دا اہتمام انتظام فرمانا اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. حضرات، ختم نبوت دی چوکی داری، ختم نبوت دی پہرے داری بہت بڑی سعادت دی بات ہے، اور میں مبارک بات دیاں گا مجاہد ختم نبوت محترم جناب حضرت مولانا قاری عبدالحفیظ مظہر صاحب حافظہ اللہ، جڑے ماشاءاللہ شب و روز عقیدہ ختم نبوت دا اے پیغام گلی گلی، ہر گاؤں، ہر شہر، ہر بستی، ہر نگر دے اندر پہنچا رہے. اور پیدا کرنے والے رب دی قسمیں میں اپنے دل دی کفیت بیان کرنا، جیڑا نبی پاک دی ختم نبوت دا نوکر ہے، اسی او دے بچیاں دے بھی نوکر ہاں. ختم نبوت دی پہرے داری کرن والا ساڈے سر دا تاج، بہت بڑی سعادت دی بات ہے. ناموس رسالت دی حفاظت بہت بڑی سعادت کی بات ہے. ختم نبوت دی چوکے داری اللہ تعالیٰ ساری زندگی ختم نبوت دی چوکی داری کرن دی توفیق عطا فرمائے. حضرات ماشاءاللہ تسا میرے تو قبل علماء کرام دے خطابات سماعت فرمائے. اسٹیج علماء کرام دنل ماشاءاللہ پھلاں دے گلدستے طرح سجے. اللہ تمام علماء کرام دا تشریف لے کے آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. میں تو احباب دے سامنے اپنے وقت دے اندر نہایت ہی اہم گزارشات کرنا چاہنا. ہر مسلمان دا ایمان اور عقیدہ ہونا چاہیے کہ ادب کرنا چاہیے اپنے بڑیاں دا، ادب کرنا چاہیے اپنے بھیناں بھراواں دا، ادب کرنا چاہیے اپنے رشتہ داراں دا، ادب کرنا چاہیے اپنے اساتذہ دا، ادب کرنا چاہیے آئمہ مساجد دا، ادب کرنا چاہیے علماء کرام دا، ادب کرنا چاہیے دینی مدارس دا، ادب کرنا چاہیے اللہ دے گھر مساجد دا، ادب کرنا چاہیے اپنے والدین دا، ادب کرنا چاہیے آئمہ دین دا، ادب کرنا چاہیے نیک لوگاں دا، سلف صالحین دا، ادب کرنا چاہیے اللہ دے ولیاں دا، نیک لوگاں دا، ادب کرنا چاہیے صحابہ دا، ادب کرنا چاہیے اہل بیت دا، ادب کرنا چاہیے اصحاب محمد آل محمد دا، ادب کرنا چاہیے اللہ دے گھر بیت اللہ مکہ المکرمہ دا، ادب کرنا چاہیے مسجد نبی مدینہ المنورہ دا، ادب کرنا چاہیے 1,24,000 نبیاں دا، ادب کرنا چاہیے نبی رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دا. اور ادب کرنا چاہیے ساری کائنات دے داتا دستگیر علا کل شیء قدیر عرشاں والے رب دا. جس بندے دی زندگی دے اندر ادب ہے وہ بندہ کامیاب ہے.
او دی زندگی دے اندر بہارے، او دی دنیا دی اندر نکھارے، او دی قبر روشن ہے، او دی آخرت روشن ہے، او جنت دا وارث ہے۔ جڑا بندہ ادب کر دے اللہ تعالیٰ انہوں اچیاں کر دیں دے۔ با ادب با نصیب، بے ادب گاڑ کے بولو، بے ادب بے نصیب۔ ادب کرن والا اللہ دی قسم عزت والا، ادب کرن والا شان والا، ادب کرن والا مقام والا اللہ۔ اور اردو دا شاعر بڑی کمال گل کر دے، خاموش دل بھری محفل میں چلانا نہیں اچھا، ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں، با ادب با نصیب، بے ادب بے نصیب۔ آئیے میں آج دی نشست کے اندر تساں احباب دے سامنے نہایتی اختصار نل 3 ادب بیان کرنا چاہنا۔ وقت دا تقاضا، وقت دی ضرورت، امام دا حصہ، امام دی ضرورت، امام دا حصہ، امام دا تقاضا، انہا 3 ادباں نو اپنی زندگی دے اندر شامل کر لو، اللہ دنیا بھی روشن کر دے گا، قبر بھی روشن کر دے گا، آخرت بھی روشن کر دے گا۔ توجہ کرنا، سب تو پہلا ادب اللہ دے قرآن نے بیان کیتا، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اتنا بڑا اہتمام نبی پاک علیہ السلام دا سونا تے پیارا نام آئے، محبت تے پیار نہ درود پاک پڑھو، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم دا نہیں آیا۔ میرے پیغمبر دا نام جڈا پیارے، اوڈے پیار نال میرے پیغمبر دی ذات پاک تے درود پاک پڑھو، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماتے نے فَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ، اللہ الہ الا هو الرحمن الرحیم۔ اللہ توجہ کرنا، اللہ فرماتے ہیں اے کائنات دے لوگو، تو آڈا الہ ایک ہے، تو آڈا معبود ایک ہے، سجدے دے لائق ایک ذات ہے، نظروں نے آزاں دے لائق ایک ذات ہے، اللہ جبین جھکام دے لائق ایک ذات ہے۔ وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ، تو آڈا معبود ایک ہے، لا الہ الا وہ دے تو علاوہ هو الرحمن الرحیم، اس معبود تو علاوہ ود کے رحمان بھی کوئی نہیں، اس معبود تو ود کے کوئی رحیم بھی کوئی نہیں۔ اللہ دے قرآن دا دوسرا مقام ہے، اللہ فرماتے نے قل انما یوحا الی انما الہکم الہ واحد فمن کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربہ احدا۔ اللہ اللہ میں قربان جاواں۔ اللہ فرماتے ہیں محبوب جی کائنات دے لوگاں نو اعلان کر دیو میں تواڈا الہ ایک معبود ایک ہاں۔ اللہ کو اکبر اللہ تے جڑا بندہ چاندے قیامت والے دے رب نال ملاقاتاں کرے، رب دیاں زیارتاں کرے، انہوں چاہیے رب دی ذات دے شرک نہ کرے۔ اللہ اللہ دے قرآن دا تیسرا مقام ہے، اللہ فرماتے ہیں قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ ترجمہ جان دیو، میں تشریح دے اندر نہیں جانا چاہتا۔ اللہ انہاں 3 آیتاں تو پتہ چلیا الہ ایک ہے، رب دی ادب دا تقاضا کہ رب نو ایک منیا ڈے، سجدہ رب دے سامنے کیتا ڈے، نیازاں رب دے نام دیاں منیاں جانے، سبیلاں رب دے نام دیاں لگائیاں جانے۔ اللہ کو اکبر ہاتھ پھیلائے جان تے رب دے سامنے، ہڈ تروا منیا ڈے تے رب نو منیا ڈے، مشکل
مشکل کشا منیا ڈائے تے رب نو منیا ڈائے ڈوبیاں بننے لان والا منیا ڈائے تے رب نو منیا ڈائے تیاں دین والا منیا ڈائے تے رب نو منیا ڈائے پتر دین والا منیا ڈائے تے رب نو منیا ڈائے اللہ کو اکبر اللہ او کائنات دے لوگو آڈو میں رب دا دب بیان کرا تو آڈے سامنے رب دا حق بیان کرا اللہ کو اکبر اللہ جڑا بندہ 5 وقت دا نماز ادھر میرے وال توجہ کرنا جڑا بندہ 5 وقت دا نماز دیئے رب دے سامنے خات بن لیں دے سورہ فاتحہ پڑھ دیتے پڑھ کیے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اللہ نمازی نماز دے اندر کہندے ہاتھ بن کے کہندے عاجز بن کے کہندے وضو کر کے کہندے اے کائنات دے ربا ساریاں تعریفاں تیرے واسطے رحمان بھی ہے رحیم بھی ہے اور قیامت دے دن دا مالک بھی ہے ربا میں ہاتھ بن کے کہنا وا عبادت بھی تیری ہی کرنے آ تے مدد بھی تیرے کولوں ہی مانگنے آ اللہ کو اکبر مسجد تے وعدہ کر کے گیا ہے تے مسجد چوں باہر نکلے دے ہاتھ دے اندر کالے رنگ دا دھاگا بن لیے اللہ ہاتھ دے اندر انگوٹھی پا لیو دے اندر پتھر جڑوا لیے اللہ کو اکبر اللہ مسجد دے اندر باتہ کر کے گئے اللہ تے جناب گلے دے اندر پٹکا پا لیے کہندا جناب آ دھاگا بنیا تے خیراں ہو گیاں نے جدوں دا پتھر پایا خیراں ہو گیاں نے اللہ رب دی ذات تے یقین کوئی نہیں او پتھراں تے دھاگیاں تے یقین بن گئے اللہ کو اکبر اللہ نانا مسلمان رب تے ادب دا تقاضا اے وے سجدہ بھی انہوں کرنا ہے جبین بھی دے سامنے جھکانی ہے 5 وقت مسجد رواد آندی ہے حیا علی الصلاۃ حیا علی الصلاۃ آؤ لوگوں نماز والا ڈو نماز والا ڈو 5 وقت آواز آندی ہے تے جیڑا بندہ اپنا کاروبار چھڑ کے اپنا جناب بزنس چھڑ کے اپنی ملازمت چھڑ کے اپنی نوکری چھڑ کے مسجد دے اندر چلا جاندا ہے رب دا ادب کر لیندا ہے تے جیڑا بندہ حیا علی الصلاۃ دی آواز سن کے مسجد دے اندر نہیں جاندا رب دے آواز دیاں بے ادبیاں کردا ہے اللہ کو اکبر اللہ فرق فخر کریا کر اپنی قسمت تے ناد کریا کر اپنی قسمت تے اللہ رب نے تینوں ہاتھ عطا کیتے رب نے تینوں پیر عطا کیتے رب نے تینوں صحت عطا کیتی شکریہ ادا کریا کر ادب کریا کر اپنے رب دا ہر کیا کریا کرے ہمارا داتا الہ اور کیا چاہیے نہیں بولے ہلے بھی نہیں بولے گاڑ کے کو سبحان اللہ آج نواب میرج خان نو پتا چل دے توحید دے نواب آئے نے ہمارا داتا الہ اور کیا چاہیے ہمارا داتا الہ اور کیا چاہیے رہنما مصطفیٰ اور کیا چاہیے اور جس کے دارے سے جو مانگو ملے گا وہی جس کے دارے سے جو مانگو ملے گا وہی سب کا حاجت روا اور کیا چاہیے ہمارا داتا الہ اور بولو بولو سارے گواہی دیو رب دی توحید دی ہمارا داتا الہ اور اس نواب میرا جال دے اندر بڑی باری شہنائیاں بجیاں گھون گیاں اس میرا جال دے اندر بڑی باری برات دے موقع تے جناب کنجریاں نچیاں ہون گیاں آج میں اس نواب میرا جال دے اندر پیغام دے کے جانا چاہنا اللہ دی توحید دا ترانہ کون جائے ہمارا داتا الہ اور
کیا چاہیے رہنما مصطفیٰ اور کیا چاہیے. اور بڑا محبت بھرا جملہ سن کے تڑپ جانا. جن کے کہنے پہ باب بہشت کھلے, جن کے کہنے پہ باب بہشت کھولے, جن کے کہنے پہ باب بہشت کھلے, ہم کو ان کے سوا اور کیا چاہیے رہنما مصطفیٰ اور کیا چاہیے ہمارا داتا الہ اور کیا چاہیے. اللہ دا قرآن کی اعلان کر رہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قل انما إلي أنما إلهكم إله واحد فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا. اللہ اللہ مو قربان جاما. آگے گھراتے میرے رب دے ادب دا تقاضا عبادت رب دی کیتی جائے, سجدہ رب نو کیتا جائے, جبیں رب دے سامنے جھکائی جائے. تے جڑا بندہ رب تعالیٰ دا ادب کر دے مینوں پیدا کرن والے رب دی قسمیں او دنیا تے بھی کامیاب ہے آخرت دے اندر بھی کامیاب ہے. مثالاں بڑیاں نے, ایک مثال دے کے گل ختم کرنا چاہنا. میرے تواڈے پیر و مرشد جناب محمد ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا. ترجمان مسلک اہل حدیث, للکار شہین, وکیل آل محمد و اہل بیت حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب تشریف لے آئے. اللہ تعالی حضرت قاری صاحب دے علم و عمل عمر دے اندر برکت عطا فرمائے. ماشاءاللہ زیارت کرو, توجہ کرو, توجہ ہے ماشاءاللہ, توجہ ہے نا. آئیے توجہ کرنا. حبیب کریم جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابہ نے رب تعالیٰ ددب کیتا. غور کر دیاں جانا, توجہ کر دیاں جانا. کائنات دے لوگو جڑا بندہ رب دا ادب کر دے اللہ ادب دا مل کی پاندے. آئے گائے میں کڑے کڑے ادب دی گل کراں تے کدی گل کراں. ابو بکر دے ادب دی گل کراں, عمر دے ادب دی گل کراں, عثمان دے ادب دی گل کراں, علی دے عظمت دی علی دے ادب دی گل کراں, طلحہ زبیر دے ادب دی گل کراں. ادب دی گل پوچھنے ابو بکر نے رب دا ادب کیتا ہے, رب نے صداقت دا جبہ پہنا دیتا ہے. عمر نے رب دا ادب کیتا ہے, اللہ نے فاروق دی دستار پہنا دیتی ہے. عثمان نے رب تعالیٰ دا ادب کیتا ہے, اللہ نے شرم و حیا دا پیکر بنا دیتے. علی نے رب تعالیٰ دا ادب کیتے, رب نے فاتح خیبر بنا دیتے. وہ لوگوں میں نبی پاک دے ایک ایک یار دا نام لواں, تینوں رب دے ادب دے سامنے اللہ کو اکبر اللہ جھوک دے نظر آنگے. اور آئیے میں ایک نبی پاک دے یار دا تذکرہ کراں. اے با ادب کائنات دے لوگوں کیسا با ادب اللہ اللہ این کر کے جناب امیہ پتھر مار دے سر دے اندر. جناب حضرت بلال رضی اللہ تعالیٰ کو پتھر کھا کے بھی اللہ دا ادب کر دینے. اے جلدیاں انگاریاں تے لٹان دے, حضرت بلال نو جل دے انگاریاں تے لٹا کر کے اتے باری بار پتھر رکھ دیں دے. حضرت بلال دی چربی پگل کر کے انگارے بجھ جاندے نے, پر بلال بے ادبیوں نہیں کردا.
اللہ اکبر اللہ ادھر جناب گلی دے اندر گلے دے اندر رسے ڈال کر کے حضرت بلال نو جناب مکے دے پتھریلے پہاڑاں تے گھسیٹیا جاندے میرا بلال زخمی ہو کر کے جسم دے اندروں خون نکلدا پیا تے پھر بھی بلال کہندا پیا اللہ کو آقا دے اللہ کو آقا دے کائنات دے لوگو ایک دن انج دا بھی آئے حضرت بلال نو این کر کے لوہے دا لباس پہنا کر کے دھوپ دے اندر سٹ دتا گیا ہے وہ لوگ جنہاں نو اللہ تعالی نے مکے مدینے دیاں زیارتاں نصیب فرمایا ویکھ کر کے آئے نے کہ اتھوں دی گرمی کتنی گرمی ہے حضرت بلال این کر کے جناب گرمی دی شدت دی وڈا کر کے بے خوش ہو جاندے نے تے جدوں ہوش آندے تے میاں کہندا ہاں بلال کی خیال ہے حضرت بلال کہندے نے اللہ ہو آغد اللہ کو آگا دے اللہ کو آگا دے حضرت بلال مارا کھان دے رہے پر کائنات دے لوگ رب دیاں بے ادبیاں نکی دیاں تے ایک دن اندایا حضرت ابو بکر نے حضرت بلال نوے کھیانا میرے پیغمبر نو آ کر کے کہندے نے سونیا بلال بڑیاں تکلیفان دے اندر ہے میرے پیغمبر دیاں کھانچواں سنے نبی پاک فرماندے نے ابو بکر کتے میرے بلال نو آزاد کروا دے میں تے کیا بات ہے حضرت ابو بکر نے حضرت بلال نو آزاد کرایا اور لوگوں رب دی توقید دی خاطر بلال مارا کھان والا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام معراج والی رات آسمان تے گیا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ویکھیا جنت دے اندر کسے دے چلن دیاں آوازاں دیاں پیاں نے آپ فرماندے نے جبریل کون ہے جڑا میرے تو پہلا جنتاں دے اندر چلدا پھردے سونے محبوبہ کون ہو سکدے یہ تے تہاڈا بلال جڑا زمین تے چلدا پے پیران دی آگٹ اللہ دے جنت دے اندر سنائی دیندی پئی ہے اللہ کو اکبر اللہ اے مولے بلال نے رب دا دب کیتا ہے یہ کوئی مول نہیں ایک دن میرے پیغمبر فتح مکہ گیا نا آپ فرماتے نے بلال چڑھ جا بیت اللہ دی چھت تے جس رب دے نام دی خاطر مارا کھا دیا نے جس رب دے نام دی خاطر تیرا جسم زخمی گویا جس رب دے نام دی خاطر انگنگ زخمی کروائے آج بیت اللہ دی چھت تے چڑھ کے کہہ دے اللہ اکبر اللہ اکبر تے جدوں میں بلال نو بیت اللہ دی چھت تے اللہ اکبر کہندا ویندا وا اللہ دی قسم میرا موضوع میرا عقیدہ مضبوط ہوندا نظر آندا ہے کہ جڑا رب دا ادب کر دے او نیواں نہیں ہوندا اونچا ہو جاندے کامیاب ہو جاندے اللہ اکبر اللہ آقا دیاں جناں اپے نائیاں سنتا جنت چے آقا دے او نال ہوے گا اوے سات جنوں سونے دا نصیب ہو گیا او دا یارو رتبہ کمال ہوے گا آقا دیاں جناں اپے نائیاں سنتا جنت چے آقا دے او نال ہوے گا آقا سواری تے سوار ہونگے نال نال مدنی دے یار ہونگے وہ سونے دی سواری دی مہار پھڑ کے آقا دی سواری دی مہار پھڑ کے نال نال چل دا بلال ہوے گا اللہ کو اکبر اللہ قربان جاوا اے رب دے ادب دا ملے ادب کر رب دا ادب کرے پر بدبختی بد نصیبی اڈ دے مسلمان دی ادب کرم تے آئے تے ٹوٹے چھتراں دا ادب کردا پے ادب کرم تے آئے تے کالیاں ٹاکیاں دا ادب کردا پے ادب کرم تے آئے تے ٹالیاں تے بیریاں دا جناب ادب کردا پے ادب کرم تے آئے تے پتھراں دا ادب کردا پے ادب کرم تے آئے تے کائنات دے لوگوں ٹیریاں دا ادب کردا پے تے بدبخت بے ادبی کرم تے آئے تے سچے رب دی بے ادبی کردا پے تیریاں بے ادبیاں وے کر کے تیرا غیر دے سامنے خات جناب اٹھے وے کر کے تیرا سر غیر دے سامنے جھکیا وے کر کے آسمان
والا رب کہندا وما قدر اللہ کا حق قدری اوے بدبختہ تو میری اونج قدراں نہیں کیتیاں جویں قدراں کرم دا حق سی اللہ کو اکبر اللہ میری باپ دا غصہ نہ کرنا آج کو تیرے باپ دی گستاخی کرے تو انی دیر تک چین نہ نہیں بہندا جنی دیر تک بدلہ نہیں لے لیندا تیری ماں دی کو گستاخی کرے بے ادبی کرے انی دیر تک چین نہ نہیں بہندا جنی دیر تک بدلہ نہیں لے لیندا تیرے بڑے بھائی دی کو جناب بے ادبی کرے انی دیر تک چین نہ نہیں بہندا جنی دیر تک بدلہ نہیں لے لیندا آج تیرے ملک پاکستان دے اندر ہے جدی بنیاد پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ اس پاکستان دے اندر سرے بازار رب دی جناب بے ادبی کیتی جا رہی ہے رب دے حق غیر دے اندر جناب تقسیم کیتے جا رہے ہیں رب دے حق مخلوق دے اندر تقسیم کیتے جا رہے ہیں اور پیدا کرنے والے رب دی قسم ہے جب تک اس کائنات دے اندر اگلے حدیث دا بچہ زندہ ہے رب دی توحید دا پیغام ہوندا رہے گا رب دے ادب دا پیغام ہوندا رہے گا انشاءاللہ آئیے کراتے بات لمبی نہ ہو جائے دوسرے ادب دی گل کر اللہ دا قرآن بیان کر رہے اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ و رسولی واتقوا اللہ ان اللہ سمیع علیم اللہ فرمایا اے ایمان والو لا تقدموا بین یدی اللہ و رسولی اللہ تے دے رسول تو اگے بڑھنا اللہ رب دا ادب لازم ہے میرے پیغمبر دا ادب لازم ہے نبی پاک دی ذات پاک تو اگے ودنا نہیں بدنا جڑا بندہ میرے پیغمبر دی ذات دی بے ادبی کر دے دنیا دا کمینہ انسان ہے دنیا دا غلیظ انسان ہے دنیا دا بدبخت انسان ہے میرے پیغمبر تے اگے بڑھن تو مراد کیے وما آتاکم الرسول فخذوه وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ جو میرا پیغمبر دے دم دے انہوں اپنا لو جتوں میرا پیغمبر روک دم دے اتھو روک جاؤ اے میرے پیغمبر دا دبے کی مانا جس چیز دا میرے پیغمبر نے آرڈر دے دیتا انہوں من لینے جتوں نبی پاک نے روک دیتا وہ تو روک جانے اور میں تو آڈے کو پوچھنا چاہنا کیا نبی پاک دا ادب کرنا چاہی دے بولو بولو نبی پاک دا ادب جنہ دا ایمان ادھر دومیں خط کھڑے کرو اللہ ہن میرے پیغمبر دا ایک فرمان میں سنا سن تواڈے سامنے پیش کراں ہن ویکھنا اساں نبی پاک دا کنا کو ادب کیتا ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے ادب دا تقاضا کی سی تے اسی ادب دے تقاضیاں نو پورا کیتا ہے کہ نہیں صحیح بخاری دی روایت ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک جنگ دے اندر وافر مقدار نال مال غنیمت حاصل ہویا میرے پیغمبر نے حاصل ہون والا مال اپنے غریب اپنے کمزور مہاجرین صحابہ دے اندر تقسیم کر دیتا اللہ اکبر اللہ میرے پیغمبر دے انصاری صحابی کہن لگے مال جنہ سی سارا نبی پاک نے مہاجرین دے دیتا ہے جنگاں سی نبی پاک نے لڑیاں نے تے مال دین دیاں واریاں آئیاں نے نبی پاک نے سارا مال مہاجرین دے دیتے میرے پیغمبر دے کناں تک آواز پینا رحمت کائنات اپنے خیمے دے اندر نکلے انصاریاں دے خیمے دے اندر چلے گئے میرے پیغمبر نے ورکر دی قدر کرم دا طریقہ دسیے پوری کائنات دا لیڈر پوری کائنات دا امام ہے پوری کائنات دا رخبر ہے پوری کائنات دا سردار ہے پوری کائنات تو افضل تے اعلیٰ انسان ہے اپنے خیمے تے اندروں نکلے نے انصاریوں دے خیمے تے گئے نے میرے پیغمبر فرماندے نے انصاریوں میں نو پتہ چلی آئے تسی فلاں فلاں گلاں کیتیاں نے مال مہاجرین نو دے دیتا تے سانو کچھ نہیں دیتا نبی پاک دے انصار صحابہ کہندے نے سونیاں کہاں ساڑھے چاند جوانہ نے گلاں کیتیاں نے بڑے نے کسے گل نہیں کیتی اللہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا او میرے انصاریوں کٹھے ہو جو سارے کٹھے ہو جو سارے سارے اللہ سانو کٹھیاں کر دے اللہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے سارے
کٹھے ہو جو ہن انصاری میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سامنے کٹھے ہو گئے رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دا ادب ویکھنا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے انصاریو کو اٹھ لے گیا کو بکریاں لے گیا کو گاواں لے گیا انہاں نو اٹھ بکریاں گاواں مبارک انہاں نو دنیا دا مال مبارک انصاریو تانوں آمینہ دا لال مبارک اللہ اکبر اللہ قربان جاواں ہائے میں صحابہ دی ادب تو صدقے جاواں میں صحابہ دے احترام تو صدقے جاواں میں صحابہ دی عقیدت تو صدقے جاواں صحابہ کہندے نے سونیاں سانو دنیا دا مال نہیں چاہیدا سانو آمینہ دا لال چاہیدا ہے اللہ اکبر اللہ صحابہ دنیا دے مال نو ٹھکراندے پینے ٹھڈا مار دے پینے تے آمینہ دے لال دی محبت دے اندر پتہ کی کہندے پینے جس سے مل گیا گئے کملی والے کا دامن اسے دو جگہ کا خزانہ ملا گئے الحمدللہ اہل حدیث نے نبی پاک دے دامن نو پکڑیے تے گھٹ کے پکڑیے تے جدوں نبی پاک دا کلمہ پڑھ لیے تے سجدے کھبے ویکھیا اللہ اکبر اللہ سونے دی ذات بھی آخری مننی ہے تے نبی پاک دی بات بھی آخری مننی ہے اللہ کئی ختم نبوت دے اپنے آپ نو ٹھیکیدار کہلان والے نبی پاک نو خاتم النبیین بھی من دینے تے امامہ دے کول دے سامنے کہندے نے جی حدیث ٹھیک ہے پر ساٹھے امامہ انج کیا اکلے حدیث کہندے جس سے مل گیا گئے کملی والے کا دامن اسے دو جگہ کا خزانہ ملا گئے جنہاں نو اس چیز تے فخر ذرا گڈ کے کو سبحان اللہ پھر کو سبحان اللہ جس سے مل گیا گئے کملی والے کا دامن اسے دو جگہ کا خزانہ ملا گئے بھلا کیا کرے گا وہ عیش و عشرت بھلا کیا کرے گا وہ عیش و عشرت مدینے میں جسی کو ٹھکانہ ملا گئے نہیں تے پوچھ علامہ احسانی لاگی زگیر شہید رحمت اللہ علیہ جس سے مل گیا گئے کملی والے کا دامن اسے دو جگہ کا خزانہ ملا گئے بھلا کیا کرے گا وہ عیش و عشرت مدینے میں جسی کو ٹھکانہ ملا گئے اذان کہے جا نماز پڑھے جا شب روز سجدوں پہ سجدے کیے جا اذان اسی کی نمازیں اسی کی اذان اسی کی نمازیں اسی کی محمد کا کسی کو یارانہ ملا گئے اللہ میں قربان جاواں صحابہ نے دنیا دے مال نو ٹھڈا ماریا آمینہ دے لال نو سینے لایا میرے پیغمبر انہیں راضی ہوئے نے رحمت کائنات نے رحمتیاں دعاواں کیتیاں آپ فرماتے نے انصاریو اڈ محمد دا کلیجا ایڈا ٹھنڈا کر دیتا دے اللہ تانوں بھی برکتاں دے تہاڈی آن والی نسل نوں بھی برکتاں دے تے اس تو اگلی نسل نوں بھی برکتاں دے نالے میرے پیغمبر دعاواں فرما
فرماندے پے نے تے نالے میرے پیغمبر فرماندے پے نے انصاریو تانوں مبارک ہوے کل قیامت دا دن ہوئے گا تواڈی محبت دی وڈا کر کے محمد دا سینہ ایڈا ٹھنڈا ہے کل قیامت دا دن ہوئے گا میں حوض کوثر تے کھڑا ہو کر کے تواڈا انتظار بھی کرانگا تواڈا استقبال بھی کرانگا اللہ اکبر ادب دا مل پہ آنا ادب دا مل اللہ اللہ پہ گیا آئیے ایک رات میں دعوت دینا چاہنا جنہیں احباب بیٹھے ہو میں ہاتھ نہیں کھڑے کراواں گا اپنے گریبان دے اندر جاکو میرے پیغمبر دے یاراں نے ایک پاسے آمینہ دا لال سی ایک پاسے دنیا دا مال سی آمینہ دے لال نو سینے لایا دنیا دے مال نو ٹھکرایا آڈ دا مسلمان ہے رشوت ویک کے میرے پیغمبر نو بھول جاندہ ہے آڈ دا مسلمان ہے فلم تے ڈرامہ ویک کے میرے پیغمبر نو بھول جاندے آڈ دا مسلمان ہے جناب زنا کر لگیا میرے پیغمبر نو بھول جاندے آج دا مسلمان ہے شراب ویک کے میرے پیغمبر نو بھول جاندے آج دا مسلمان ہے سودی کاروبار ویک کر کے میرے پیغمبر نو بھول جاندے آج دا مسلمان ہے غیبت کر لگیا میرے پیغمبر نو بھول جاندے چگلی کر لگیا میرے پیغمبر نو بھول جاندے جھوٹ بولن لگیا میرے پیغمبر نو بھول جاندے الزام تراشیاں کر لگیا میرے پیغمبر نو بھول جاندے نانا سونیا دے میرے پیغمبر نال پیار کرنے میرے پیغمبر دا سچا تابعدار بن جاؤ آخری گل کراں بات ختم کراں پہلے نمبر تے اگر زندگی دے اندر ہے وہ لندیاں چاہنے تیرا بدادب کرے دوسرے نمبر تے اگر زندگی دے اندر جناب لندیاں چاہنے نبی پاک دا دب کرے اور تیسرے نمبر تے رب دا بدب کرے رب دے محبوب دا دب کر تیسرے نمبر تے رب دی مخلوق دا دب کر رب دی بولو رب دی مخلوق دا ادب کرے اللہ معذرت دے نالے کئیاں لوگاں نو میں ویکھیے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات دا بڑا ادب کردے نے رب دا بڑا ادب کردے نے تہجداں پڑھدے نے اشراق پڑھدے نے دن رات عبادتاں کردے نے کیاں کردے نے سنت دے مطابق ہر کام کردے نے تے جدوں رب دی مخلوق دی واری آندی ہے ادوں دل دے اندروں نرمیاں ختم ہے دل دے اندر سختیاں پرات دے بارے دل سخت ہے باپ دے بارے دل سخت ہے ماں دے بارے دل سخت ہے بھیڑاں دے بارے دل سخت ہے بیوی دے بارے دل سخت ہے سجن یاراں دے بارے دل سخت ہے محلے داراں دے بارے دل سخت ہے مسجد دے امام دے بارے دل سخت ہے مسجد دے خطیب دے بارے دل سخت ہے اپنے مقتدیاں دے بارے دل سخت ہے اپنے سامعین دے بارے دل سخت ہے نہ مسلمان رب دا بھی ادب کرے رب دے محبوب دا بھی ادب کرتے رب دی مخلوق دا بھی ادب کرے ایک مثال دے کے گل ختم کرانگا میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ نہیں بولے صلی اللہ علیہ وسلم حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر مسجد نبوی دے اندر ہے اللہ کیا منظر ہوئے گا میرے پیغمبر مسجد نبوی دے اندر ہونگے ڈس کے والیا اللہ دی قسمیں میرے پیغمبر صحابہ دے اندر تشریف فرما حضرت عدی بیان کر دینے اینے کر کے میں مسجد دے اندر داخل ہویا اللہ اللہ ادھر میرے وال ویکھنا کوئی اہل حدیث بیٹھے کوئی دو بندی بیٹھے کوئی بریلوی بیٹھے میرے پیغمبر نے رب دی مخلوق دا کنا ادب کیتا تے ادب کرن دا طریقہ دسیا این کر کے ادیب بن خاتم فرماندے نے میں گلے تک مسلمان نہیں گویا ریشمی لباس پہنیا ہوئے گلے دے اندر عیسائیاں والی سونے دی صلیب بنا کر کے لٹکائی ہوئی ہے مسجد نبوی دے اندر داخل ہویا میرے پیغمبر نے اے نہیں کیا او تو تے مسلمان نہیں ساڈی مسیتے کی کرن واسطیاں ہیں اج دا مسلمان ہے اپنے آپ نبی پاک دا امتی کلوان دے تے وابی کہندہ ساڑی مسیتے کی کرنا ہے دو بندی کہندہ ساڑی مسیتے کی کرنا ہے بریلوی کہندہ ساڑی مسیتے کی کرنا ہے اللہ دی قسمیں میرے پیغمبر دی مسجد نالو چنگی مسجد بھی کوئی نہیں تے میرے پیغمبر ورگا امام بھی پوری کائنات دے اندر کوئی نہیں میرے پیغمبر ورگا خطیب بھی پوری کائنات دے اندر کوئی نہیں اللہ خطیب بھی نہیں جڈا خطیب پیارا اوڈے
سامعین پیارے، جڈا امام پیارا اوڈے مقتدی پیارے، ایسی پیاری مسجد، ایسا پیارا امام ہے، ایسے پیارے مقتدی تے سامعین ہے۔ اس مسجد دے اندر ادیب بن خاتم آئے نے، میرے پیغمبر نے مسجد تو نہیں کٹیا، میرے پیغمبر نو عطیہ کر کے کہندے سونیا میں تواڈے نال کچھ گلاں کرنا چاہنا۔ آپ فرماندے نے عطی تیرے نال گلاں بات کراں گا، چل تینوں اپنے گھر لے کے چلاں، تیریاں مہمان نوازیاں کراں، تیریاں میزبانیاں کراں۔ میرے پیغمبر مسجد نبی دے حال دے اندروں بار سین دے اندر قدم رکھیے، ہائے میرے پیغمبر تے صحابہ نال نے میں کی کراں، میں دل دے خطوں مجبوراں۔ مسجد نبی مدینے دا منظر ہے، میرے پیغمبر تشریف فرما، صحابہ میرے پیغمبر دے نال، میری الفت مدینے سے یوں گنگی، میری الفت مدینے سے یوں گنگی، میرے آقا کا روزہ مدینے میں گئے، میری الفت مدینے سے یوں گنگی، میرے آقا کا مسکن مدینے میں گئے، میں مدینے کی جانب کیسے کھینچوں، میں مدینے کی جانب نہ کیسے کھینچوں، میرا دین اور دنیا مدینے میں گئے، میری الفت مدینے سے یوں گنگی، میرے آقا کا مسکن مدینے میں گئے، پھول کھلتے گئے پڑھ پڑھ کے صلی گالا، پھول کھلتے گئے پڑھ پڑھ کے صلی آلہ، کہہ رہی گئے خوش ہو کے یہ باب دیسی با، خوش ہو رہی گئے خوش ہو کے یہ کہہ رہی گئے اے باب دیسی با، خود خوش ہو کے یہ کہہ رہی گئے اے باب دیسی با، ایسی خوشبو ایسی خوشبو گلوں کے ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں، ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں، جیسی خوشبو آقا کے پسینے میں گئے، میری الفت مدینے سے یوں گنگی، میرے آقا کا روزہ مدینے میں گئے، جی انجنی تنج کہہ لئے جیڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے، اللہ جڑے عنوان لے کے بیٹھے نے پورے فرما، جیڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے، بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے، جیڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے۔ میں تواڈیاں ساریاں دی زبان وچوں مدینے دا جملہ سننا چاہنا، جنہ مدینے نال پیارے اوڈے پیار نال مدینے دا نام لینا، وہ جیڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے، جیڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے، بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے، بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے۔ میں سنیا مدینے تے جد پہلی نظر پیندی، میں تکیا مدینے تے جد پہلی نظر پیندی، دل کر دے ہو جائیے قربان مدینے دے،
دل کر دے ہو جائیے قربان مدینے دے جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے اور مسافر دعا کر لگا وہ خبر نل کہہ دینا آمین مولا تیرا کی جاندہ ہر سال کر دے میں مولا تیرا کی جاندہ ہر سال کر دے میں اس سارے مجمع لئی اس سارے مجمع لئی سامان مدینے دے اس سارے مجمع لئی سامان مدینے دے جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے اور مجاہد اسلام ہے اور میری جد جان مفتی کفایت اللہ شاکر صاحب فرمانے نے اے ضرور سنا دینا راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی ایڈا وڈا جملہ تے ایڈی ٹلی سبحان اللہ ذرا گد کے کو سبحان اللہ راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی جینے میں وہ جینا گئے کیا بات ہے جینے کی راتیں بھی مدینے کی ماشاءاللہ بزرگ اٹھ اٹھ کے سبحان اللہ کہندے پہنے کون کہندا وہابی مدینے نو نہیں ماندا اور راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی جینے میں وہ جینا گئے کیا بات ہے جینے کی عرصہ ہوا طیبہ کی گلیوں سے وہ گزرے تھے عرصہ ہوا طیبہ کی گلیوں سے وہ گزرے تھے اس وقت بھی گلیوں میں خوشبو ہے پسینے کی راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی میں مدینے دیاں گلاں اللہ دی قسمیں بیان کراں ساری رات بیان کراں میری محبت میرا پیار ہے اللہ کو اکبر اللہ میرے جذبات ساری رات مدینے دی عظمت بیان ہوئے اللہ دی قسمیں حق نہیں بیان ہو سکتا حق نہیں ادا ہو سکتا میں عرض کر رہا میرے پیغمبر مسجد نبی دے سین دے اندر داخل ہوئے ایک پاگل عورت سین دے اندر کونے دے اندر کھڑی ہے کہندی ہے محمد صلی اللہ علیہ وسلم میری گل سننا میرے پیغمبر فرماندے نے دی ذرا رک جاؤ میں بی بی دی گل سن لواں اے پاگل عورت میرے پیغمبر نال گلاں کرنیاں شروع کر دیندی ہے اے گلاں کردی جا رہی میرے پیغمبر توجہ دے نال سن دے جا رہے نے سن دیاں جدوں بی بی دیاں گلاں مک گئیاں میرے پیغمبر اس بی بی تو علیحدہ ہو گئے او کائنات دے لوگ میرے پیغمبر نے ایک پاگل عورت دیاں گلاں دھیان نال سن کے امت نو پیغام دیتا میرا پیغمبر مخلوق دا کنا ادب کر دے پاگل عورت دیاں میرے پیغمبر نے گلاں دھیان نال سنیاں نے پر آج دا مسلمان ہے ماں روندی رہ جاندی آوازاں لگاندی رہ جاندی گل نہیں سندا باپ روندا رہ جاندے آوازاں لگاندا رہ جاندا گل نہیں سندا بھرا روندے رہ جاندے نے آوازاں لگاندے رہ جاندے نے گل نہیں سندا بہناں روندیاں دروازے تو ٹر جاندیاں نے آوازاں نہیں سندا اللہ رشتے دار دروازے تو روندے ٹر جاندے نے گل کوئی نہیں سندا وغلے دار تے جناب اہل گلی اہل علاقہ اکھاں تے آنسو بگاندے تلے پاندے ہاتھ جوڑ دے نظر آندے نے پر گل کوئی نہیں سندا کی وجہ بے ادب ہو چکی ہے رب دی مخلوق دا دل دے اندر درد نکل چکی ہے موت مسلماناں میں دعوت دینا چاہنا پیغام دینا چاہنا ادب کر رب دا ادب کر رب دے محبوب دا ادب کر رب دی مخلوق دا اور اللہ دا قرآن اعلان کر رہے فرمایا یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم فرمایا
اے ایمان والو اللہ تے دے رسول تو اگے نہ بڑھو، اور میرے پیغمبر تو اگے بڑھن تو مراد میرے پیغمبر دا کہنا منو، جو پیغمبر کہہ دین انہوں اپنا لو، سینے لگا لو، یہ میرے پیغمبر دا ادب ہے۔ آئیے وقت دا تقاضے نبی پاک دا فرما بردار بن کے، تابع دار بن کے، سونے دا نوکر بن کے، سونے دا غلام بن کے اللہ دی قسمیں اپنے معاشرے دے اندر نکل۔ ختم نبوت دے جڑے ڈاکو نے ختم نبوت دی اے جڑی میرے پیغمبر دی خصوصیت ہے اینو چھینن دی جڑے کوشش کر رہے نے انہاں نو روکیے، انہاں نو لگام ڈالیے، اور یاد رکھیے اہل حدیث یوتھ اور پاکستان دا اے پیغام ہے، مرکزی جمعیت اہل حدیث پاکستان دا اے پیغام ہے۔ اللہ دی قسمیں جب تک اس کائنات تے، اس زمین تے، اس دھرتی تے اہل حدیث دا بچہ بچہ دن دے رب دی توحید دا بھی پرچار ہوندا رہے گا، ختم نبوت دا بھی پرچار ہوندا رہے گا، نہ رب دی توحید تے آ چان دیواں گے نہ انشاءاللہ ختم نبوت تے آ چان دیواں گے۔ نبی پاک دی ختم نبوت دا دفاع کرن واسطے تیار ہو، اور اہل حدیث یوتھ اور پاکستان دا ساتھ دو گے، مرکزی جمعیت اہل حدیث پاکستان دا ساتھ دو گے انشاءاللہ۔ جنوں ختم نبوت دی چوکی داری کر دیاں موت آگی، اے دے نالو وڈی سعادت دی موت کوئی نہیں، اے دے نالو اچھی موت کوئی نہیں، اے دے نالو اچھا خاتمہ بالخیر کوئی نہیں۔ اللہ ساری زندگی ختم نبوت دا چوکی دار بنا کے رکھے۔ آخر دعویٰ ان الحمدللہ رب العالمین۔